آپ فرمائیں دیں اللہ نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہا مصباح المصباح فی زجاجہ الزجاجۃ کأنہا کوکب دری یوقد من شجرۃ مبارکۃ زیتونۃ لا شرقیۃ ولا غربیہ یکاد زیتہا یضیء ولو لم تمسسہ نار نور علی نور یہدی اللہ لنورہ من یشاء وَيَضْرِبُ اللَّهُ الْأَمْثَالَ لِلنَّاسِ وَاللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمٌ۔ رب ذوالجلال فرمائیں دن اللہ نور السماوات والارض، اوے لوگو اے جڑا جہان چمکدا پیا ہے دمکدا پیا ہے، اے جہان وچ جتنیاں بھی روشنیاں نے اس جہان نو روشنیاں دیون والا اللہ نور السماوات، اللہ منبر، نور بمانے منبر، مفسرین فرماندے نے اے جہان بسدا پیا ہے۔ شیخ عبد القادر رحمت اللہ تعالی علیہ، شاہ عبد القادر محدث دہلوی رحمت اللہ علیہ موضح قرآن وچ فرماندے اللہ جڑا آسمان آباد ہے، زمین آباد ہے، اس سارے دے اندر جتنیاں روشنیاں نے، ستارے چمک دمک رہے نے، سورج چمک دمک رہا ہے، جڑا تزیا باشیاں چن وگیندا پیا ہے، فرمایا اے سارے دے ساریاں چیزاں نو چمکتے دمکتے روشنیاں دیون والا نور السماوات والارض مثل نورہ کمشکاۃ فیہا مصباح۔ اس مثال نو میں ذرا تون آسانی نال چا سمجھیندا ہاں۔ اللہ پاک فرمائندے چراغ ہوندا اے ڈیوا جان دیو ڈیوا ہن بھی اینے گھراں چ ہن تے بجلی والے تھی گئے ڈیوا ہوندا ہے، ڈیوے وچ کی پہلے ہو تیل نا، ڈیوا ہے، ڈیوے وچ آکھو نا تیل زیت ہوندا ہے، ڈیوے وچ زیت ہوندا، تیل ہوندا۔ او جڑا ڈیوا ہے او مصباح عربی چ اس نو آدن، او شیشے دی کندیل وچ تے شیشے دی کندیل تاک وچ رکھی ہوئی ہے۔ تاک جان دیو کیڑا؟ اجے بھول گئے ہو مسلمانوں، او پرانے زمانے جتے آلے دے نہیں بڑے دے بوئیاں دے نال تے ساری نیٹ دی نسل بیٹھی ہن کس نو کہ آکھے بندہ اے وڈیرے بندے جان دین بوئیاں دے نال پرانے دورے چ گھراں چ آلے ہوندے ہیں نا، اتھے ساڈیاں ماواں بہناں کدے ڈیوا چا رکھیندیاں کدے بتی چا رکھیندیاں ہوندیاں۔ اے جڑی بتی تے بتی دے اوتے شیشہ ہوندا تے وچ بٹ پئی بلدی ہوندی ہے ہوندی ایوے اجے بھی ایوے۔ میں نے شک پوندا مرسو تسی وقت پچھائیں جتنے ادائے ایڈوانس لیندے پے ہو نا، کراس کیتے ویندے ہر شے نو، یقیناً اے میں یقین ہوندا پیا با پچھا مڑ کے اے قوم پھر مرسی پچھا انہیاں چیزاں تے۔ بہرحال ایک ڈیوا ہے، ڈیوے وچ تیل ہے، او ڈیوا کس وچ رکھیا ہویا؟
او فی زجاجہ او کندیل شیشے صاف شفاف شیشے وچ او رکھیا ہویا ہے او وقت چاہ کے اس آلنے تے تاکہ چا رکھا ہے کتنیاں چیزاں دیوا ہے تیل دو نہیں تیل دو او شیشے دی کندیل ترے او آلنا تے تاک چار ان اے چارن تا اے مشبہ بھی چارن دیکھو تو ہم سمجھاون واسطے بڑی آسانی نال مثال بیان کرنا پیا اس دے مقابلے چ بھی چار چیزاں نے مسلمانوں انسان دا بدن ہے بدن دے اندر سینہ ہے سینے دے اندر کندیل ہے بات او تاکہ انہ دے مقابلے چ انسان دا جسم ہے بدن ہے بدن دے اندر سینہ ہے سینے دے اندر وہ جنہاں نے ان تا بول پاو سینے دے اندر ویسے میں سچیندر آندہ ہے سکڑے ہویا جنہاں دے اندر دل ہے اس دے اندر دل ہے بات دل دے اندر ایک نور ہے کیڑا نور ہے فطرت اللہ اللتی فطر الناس علیہا او دل دے اندر او نور الہی فطرت اللہ نور پیا ہویا مسلمانوں اگو اللہ پاک فرمائے دن جڑا تا اس دیوے وچ جڑا تیل پایا ہویا او تیل زیتون دا تے زیتون دا درخت لا شرقیت ولا غربیت نہ شرقی پاسے وے تے نہ غربی پاسے وے کیوں اس واسطے کہ جڑے پاون طبیب لوگن حکیم حکماء قسم دے لوگن او اے گل لکھیں دن کہ جیڑا درخت بھی تیل والا درخت ہوندا اس اگر اس نو او مشرقی پاسے ہوئے صبح دوت دیوں چڑھدا تا اس نو دھوپ لگ دیئے شام ہوئے دوت دھوپ نہیں لگ دی تے مغربی پاسے ہوئے صبح دے ٹائم اس نو دھوپ نہیں لگ دی شام دے ٹائم اس نو دھوپ لگ دیئے تیل والے درخت نو جتنی دھوپ زیادہ لگے اتنا تیل عمدہ ہوندا ہے زیتون دا درخت او لگا بھی میدان وچ ہویا ہے ہتو بھی دیوں چڑھدا تا دھوپ لگ دیئے لاندا ہے تا دھوپ لگ دیئے اس وچ بڑا خوبصورت زیتونۃ لا شرقیۃ ولا غربیۃ یکاد زیتھا یضیء ولو لم تمسسہ نار او تیل اتنا صاف ہے اتنا شفاف ہے اگر اس نو اگ نہ بھی لگے تے ایڈا صاف تے شفاف ہے او انجی روشن تے چمک دیا ہے تے جے کر اس نو اگ دتی بنجے تا نور علی نور بات او نور تے نور بن گیا ہے اے مثال اللہ دیتی ہے ہن ذرا اس نو منطبق کریں دیاں او جڑی گل میں تو اندوی دسی ہے انسان دا بدن ہے بدن وچ سینہ ہے سینے وچ دل ہے دل وچ نور الہی ہے نور الہی کئی بندے ہو جائے ہوندن جنہاں وچ او نور اتنا صاف تے شفاف ہوندا او کہ کوئی بندہ نبی دسے کوئی باز نبی کرے کوئی اس نو دلیل نبی دے دے اس دے سامنے کوئی تذکرہ اس کی وحدت دا نبی کرے او ایڈا صاف تے شفاف ہوندا ہے بغیر کسی دے دسے او خدا دی توحید نو من کھندا ہے جنہیں صدیق اکبر آنکھو رضی اللہ تعالی روایات آندہ ہے نبوت آپ نو ملی اس تو پہلے دا ابو بکر میرے نبی دا یار ہے مکے وچ نبی کریم محبت نال پڑھ جیڑا جتنی محبت نال درود پڑھ سی اتنا قیامت آلے دن اس بندے نو اللہ دے نبی دا قرب نصیب ہو سی صلی اللہ علیہ وسلم دا بچپن دا یار مکے میں صدیق اکبر ہے خدا دی قسم ہے کوئی اتنی صاف شفاف فطرت صدیق اکبر رضی اللہ عنہ دی حدیث پاک آمدہ حضرت صدیق اکبر نے
جاہلیت دے دور وچ بھی کدے کسے غیر دی عبادت نہیں کی تب بازیاں دا او جڑا نور ہوندا ہے اتنا صاف تے شفاف ہوندا ہے کسے دے باز دی ضرورت نہیں ہوندی انجے ہی خدا دی وحدت نو منی کھلوتا ہوندا ہے تے باز کیوں جے ہوندن اللہ تبارک و تعالی فرمائندن کدی قرآن کے آکھیا او صاف شفاف ہے اس نو اگ نہ بھی لاؤ تاں بھی روشنی ہے تے جے اگ لا سٹو تبت نور علی نور ہے او میرے بھائیو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو اللہ بھیجیا آپ نے آ کے قرآن دا تیل لایا تے بعد اس نو قرآن دے تیل لا کے بعد اس نو اگ چلائیے اگ لائیے تو اللہ دی وحدت نو منن والا ہو گیا ہے بعد تو غیر دے دروازے ہن اس دے جڑے دل وچ او نور الہی او چمک تے دمک اٹھا ہے اللہ فرمائندے یضرب اللہ الامثال للناس اساں لوگاں واسطے مثالاں بیان کریں دیاں اساں لوگاں نو سمجھاون واسطے لیکن مثال عام لوگاں واسطے ہوندی ہے تے مثال نو سمجھ کے تے گل نو سمجھنے والے خاص خاص لوگ ہوندے اللہ مثال سارے کر بیان تا کریندا لیکن منین دے وچوں